میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدانی شہید میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے بسم اللہ الرحمن الرحیم یا ایہا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون۔ اللہ تعالی دی حمد و ثنا، کبریائی، بڑائی، تعریفات اللہ رحیم و کریم واسطے خاص ہے۔ حمداں ثناواں، کبریائی، بڑائی، تعریفات قولی، فعلی، مالی، جانی عبادت اس عرش والے خالق حقیقی واسطے جس رب نے نیک لوگاں واسطے، صالحین واسطے، نمازیاں واسطے جنت تیار کی تھی، نافرمانہ بے ایمانہ منافقین لئی اللہ رب رحمان نے جہنم دا عذاب تیار کیتا۔ دعا ہے اللہ مینوں تساں احباب نو عذاب جہنم تو محفوظ فرمائے۔ بے شمار لا تعداد درود و سلام امام اعظم امام دین محمد کریم، مل جل کے سب کہہ چھڑو صلی اللہ، کہہ دیو تھوڑی تھوڑی ہمت کرو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ بول نہیں رہے، ساڈا تے عقیدہ ہے جڑا بندہ درود دا منکر ہے او کافر ہے۔ درود دا منکر کون ہے؟ بولو۔ درود دا منکر کافر ہے، جڑا سن کے نہیں پڑھدا او لعنتی ہے۔ رب کو رحمت لو، اجر لو، محمد صلی اللہ علیہ وسلم میں اور تسا احباب علماء کرام اللہ دی رضا لئی، فقط اللہ دی رضا لئی آج اکٹھے ہوئے ہیں۔ گل ٹھیک ہے نا؟ انشاءاللہ جتنی دیر، جتنا ٹائم، جتنا وقت اس مسجد، اس مدرسہ شمس الحدیث اندر گزارو گے انشاءاللہ الرحمن اے وقت، اے ٹائم، اے لمحات عبادت بن جان گے۔ کہہ چھڑو انشاءاللہ، کیونکہ اس ٹائم اندر اے ٹائم توڑا ضائع نہیں جائے گا انشاءاللہ۔ اس ٹائم اندر اللہ دا قرآن اور مدینے والے محمد الرسول اللہ، ذرا گج کے بولو صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان سنایا جانا ہے انشاءاللہ اے ٹائم عبادت بن جائے گا۔ دعا ہے جنہ ساتھیاں نے محنت کوشش کی تھی، محترم ڈاکٹر عبدالحمید شورے صاحب اور دیگر انہوں نے رفقا ساتھی، اللہ انہوں نے محنت کوشش قبول فرمائے۔ اے پروگرام محترم شیخ الحدیث و تفسیر حضرت مولانا محمد اسد اللہ بھامبڑی صاحب حفظہ اللہ تعالی انہوں دی زیر سرپرستی اندر ہو رہا ہے۔ اللہ تعالی تساں احباب دی حاضری اور علماء کرام دی حاضری قبول فرمائے۔ اسٹیج تے محترم قاری فضیلت الشیخ محمد صدیق ادری صاحب حفظہ اللہ تعالی مدیر مرکز حکیم بن حزام الکرسی کا سوال تشریف فرمانے اور دیگر علماء کرام ساتھی اللہ سبنا دعانا قبول فرمائے۔ اللہ والو میں تو سے حضرات سامنے تھوڑے جے ٹائم اندر قلیل وقت اندر چند باتاں عرض کرنا چاہنا، بطور نصیحت سمجھو، بطور وصیت سمجھو، محبت نال، شوق نال، ذوق نال تے پیار نال اے باتاں اپنے ذہن اندر، دل دماغ اندر بٹھا لینا۔ باتاں بڑیاں قیمتی نے، قرآن و حدیث دے موتی نے، اپنے چولیاں دی زینت بنا لو انشاءاللہ قدر کرو گے تو آڈی دنیا بھی بہتر بن جائے گی، آخرت بھی بہتر بن جائے گی۔ اللہ ذوالجلال دا قرآن 28واں سپارہ رب العالمین نے جڑی آیت تسا حضرات دے سامنے تلاوت کی تھی ہے، اس آیت اندر 2 مرتبہ بات فرمائی، لوگو
ڈر جاؤ، اللہ کولوں ڈر جاؤ، اللہ دا خوف اپنے دل اندر پیدا کر لو، خوف خدا پیدا کر لو، اللہ کولوں ڈر جاؤ۔ جیڑا بندہ اللہ کولوں دنیا تے ڈر جائے، جس بندے دے دل اندر اللہ دا خوف ہوئے، اللہ دا ڈر ہوئے، اللہ ذل جلال دی قسم ہے اس آدمی دی دنیا بھی روشن، دنیا بھی بہتر، آخرت بھی بہتر، اس بندے دا جینا مرنا اللہ ذل جلال دی قسم ہے بہت ہی چنگا ہے جس بندے دے دل اندر اللہ دا ڈر ہے۔ اللہ کرے ساڈے دل اندر خوف خدا پیدا ہو جائے، آمین کہہ دیو۔ یا اللہ ساڈے دل اندر خوف خدا پیدا کر اور خوف خدا جیسی دولت نال مالا مال فرما۔ اللہ اکبر، اللہ فرمان خداوندی۔ آؤ ذرا نوٹ کر لو، اللہ ذل جلال فرماؤندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، محبوب سونیا اعلان کر دیو، فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون۔ کی معنی اللہ ذل جلال فرماؤندے نے ایمان والے ہو، او ایمان لے کے آن والے ہو، آمنوا اتقوا اللہ، اللہ کولوں ڈر جاؤ، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ، ایمان والے ہو اللہ کولوں ڈر جاؤ، اللہ دا خوف اپنے دل اندر رکھو۔ اور آگے اللہ ذل جلال فرما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون۔ کی معنی اللہ ذل جلال فرماؤندے نے ایمان والے ہو، او ایمان لے کے آن والے ہو، آمنوا اتقوا اللہ، اللہ کولوں ڈر جاؤ، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ، ایمان والے ہو اللہ کولوں ڈر جاؤ، اللہ دا خوف اپنے دل اندر رکھو۔ اور آگے اللہ ذل جلال فرما رہے ہیں وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ، سارے غور کرو، دنیا والے ہو سارے فکر کرو، کل قیامت نو اللہ دے دربار اندر پیش ہونا ہے، کل میدان محشر اندر اکٹھا ہونا ہے، کل اللہ دے دربار اندر جانا ہے، اسا کمایا کی ہے، کھٹیا کی ہے، کل قیامت لی تیاری کی کیتی ہے۔ وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ، کل قیامت لی کمایا کی ہے، کھٹیا کی ہے۔ اور اللہ ذل جلال فرما رہے ہیں آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ، پھر فرمایا واتقوا اللہ، ڈر جاؤ، ان اللہ خبیر بما تعملون۔ اللہ ذل جلال ولی کرام جیڑا عمل کر دے ہو، چھوٹا عمل کیتا جائے یا بڑا عمل کیتا جائے، اللہ فرماندے نے میں عمل جانن والا وہاں، میں اینا عملہ دیا خبرہ رکھنا۔ آؤ نا سورہ نساء پڑھیے، اللہ فرماندے نے وَمَن يَعْمَلْ مِنَ الصَّالِحَاتِ مِنْ ذَكَرٍ أَوْ أُنْثَىٰ وَهُوَ مُؤْمِنٌ فَأُولَٰئِكَ يَدْخُلُونَ الْجَنَّةَ وَلَا يُظْلَمُونَ نَقِيرًا۔ ترجمہ کی ہے اللہ ذل جلال فرماندے نے اور نیک عمل کرنے والے ہو، چنگے عمل کرنے والے ہو، نیک عمل کرنے والے مرد چاہے مرد لے یا بیبیاں، اللہ ذل جلال فرما رہے ہیں نیک عمل کرنے والے، چنگے عمل کرنے والے، وَمَن يَعْمَلْ مِنَ الصَّالِحَاتِ مِنْ ذَكَرٍ أَوْ أُنْثَىٰ، چاہے مرد نے یا بیبیاں
نے عورتاں نے یا آدمی نے اللہ ذل جلال فرماندے نے اے ایمان والے مومن نے تے میں رب دا وعدہ ہے او چنگے عمل کرن والے او فاولائک یدخلون الجنہ میں رب تانوں جنت اندر داخل کراں گا تہاڈا داخلہ جنت اندر ہوئے گا اور اگے فرمایا ولا یظلمون نقیرا اور تہاڈے نال ایک کھجور دی گٹلی دے شگاف دے برابر بھی ظلم نہیں ہوئے گا کھجور دی گٹلی دی اُتے سفید رنگ دا دھاگا بنیا ہوندا ہے اینو شگاف کیا جاندا ہے میرے رب نے فرمایا چنگے عمل کرن والے ہو نیک عمل کرن والے ہو تہاڈے نال اس دھاگے دے برابر بھی ظلم نہیں ہوئے گا برابر پورا پورا اجر دیتا جائے گا تیسرا مقام فرمایا والے من خاف مقام ربہ جنتان کہہ دے ہو ایک باری پھر والے من خاف مقام ربہ جنتان اللہ ذل جلال فرما رہے ہیں جڑا بندہ ڈر گیا میرے کولوں ڈر گیا میں رب اس آدمی دے حصے اندر 2 جنتاں لکھ دیاں گا اے آدمی نو 2 جنتاں دیاں گا اور جنت کیڑی جدے اندر دودھ شہد دیاں نہراں نے آؤ نہ غور کرو میرے آقا علیہ السلام کولوں آن والا آیا صحیح مسلم دی اندر حدیث ہے عبداللہ بن سلام دا نام ہے یہودیاں عیسائیاں دا پادری ہے اجے مسلمان نہیں ہویا آندا سونے نبی میں 3 سوال کرنا چاہنا ہاں انہاں سوالاں دا جواب دے دیتا جائے اللہ دے نبی فرماندے نے عبداللہ یار گل کی ہے تیرے سوال کیڑے نے آندا سونے نبی پہلا میرا سوال جدو جنتی جنت جان گئے سب تو پہلے انہاں دی مہمان نوازی کیڑی چیز دی ہوئے گی رب پہلے کھوائے گا کی اور دوسرے نمبر تے میرا سوال ہے قیامت کدوں آنی ہے تے تیجے نمبر تے میرا سوال ہے بچیاں دی شکل بیٹیاں تے بیٹیاں اولاد دی شکل کدی ماں دی طرح ہوندی ہے کدی پیو دی طرح ہوندی ہے این دی کی وجہ ہے میرے آقا فرماندے نے عبداللہ اگر باپ دا جوہر غالب آئے بچے دی شکل باپ دی طرح اگر ماں دا جوہر غالب آ جائے بچے دی شکل ماں دی طرح ہوندی ہے آندا سونے قیامت کدوں آنی ہے میرے آقا فرماندے نے قیامت دا علم رب کول ہے آندا سونے کوئی نشانی دس دیو اللہ دے نبی فرماندے نے عبداللہ قیامت دی نشانیاں وچوں اے نشانی ہے دجال دا فتنہ عام ہوئے گا دجال دا فتنہ عام ہوئے گا دجال دا تعارف کرایا آقا فرماندے نے ایک آنکھ تو کانا ہوئے گا اے دے متھے تے کافر لکھیا ہوئے گا ایک کھوتی تے سوار ہوئے گا اور میرے آقا فرماندے نے دمشق اندر سفید مینار تے حضرت عیسیٰ علیہ السلام صبح دی نماز دا ٹائم ہوئے گا اتارے جان گئے اور امام مہدی اے حضرت عیسیٰ نو نماز دی دعوت دین گے حضرت عیسیٰ فرمان گے میں تے آقا دا امتی بن کے آیا امامت تسا کراؤ اور میرے نبی نے فرمایا حضرت عیسیٰ علیہ السلام اپنے نیزے نال اپنے ہتھاں نال دجال نو مقام لد تے قتل کرن گے مقام لد ہے کتھے وے اسرائیل ملک اندر اے مقام لد ہے آج اس وقت فی الحال اس جگہ تے بہت بڑا ہوائی اڈا ہے اسرائیل ملک دا ایئرپورٹ ہے اس ایئرپورٹ والی جگہ تے میرے آقا فرماندے نے حضرت عیسیٰ علیہ السلام دجال نو جہنم حاصل کرن گے دنیا والے ہو دجال انج پگھلے گا حضرت عیسیٰ دے ساہ دی خوشبو سونگے جویں پانی دے اندر نمک پگھلدا ہے حضرت عیسیٰ دی ساہ دی خوشبو اتھوں تک جائے گی جتھوں تک نظراں جان گیا لیکن خود اپنے ہتھاں نال قتل کر کے نیزے تے خون لوکاں نو دکھان گے ایک قیامت دی نشانی ہے اور میرے آقا فرماندے نے عبداللہ شراباں عام ہون
گیاں اولاد ماپیاں دی نافرمانی کرے گی اے اولاد بیوی نو زیادہ عیش و عشرت بیوی نال زیادہ پیار محبت تے ماں نو چڑکاں دین گے ابے نو برا بھلا کہن گے باپ نو گالاں دین گے مینوں یاد آیا آقا فرماندے نے لعن اللہ من سب والدیہ جڑا بندہ والدین نو گالاں دیندا ہے او بندہ لعنتی ہے اس بندے تے رب دی لعنت ہے میرے آقا فرماندے نے قیامت دے قریب لوگ ماپیاں نو برا بھلا آکھن گے ماپیاں دی خدمت نہیں کیتی جائے گی شراباں عام ہون گیاں جوئے عام ہون گے پنڈ دا چودھری نمبردار چور چکا شرابی ہوئے گا ڈاکو ظالم نو اپنا اینا چودھری منیا ہوئے گا میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں قیامت دی نشانیاں وچوں عبداللہ یہ بھی نشانی ہے مشرق دی طرف اگ دے بھانبڑ نکلن گے اگ دے شولے بلند ہون گے اگ جب پھیل دی جائے گی لوکاں نو اگے ہاک کے مغرب دی طرف لے جائے گی ایک قیامت دیاں نشانیاں وچوں نشانی ہے آندا سونیا نبیا جدو جنتی جنت اندر جان گے سب تو پہلے مہمان نوازی کندی ہوئے گی میں اپنی بات کی طرف آ رہا فاولائک یدخلون الجنہ اللہ کو ڈرن والے ہو تو آڈا ٹھکانہ جنت ولمن خاف مقام ربہ جنتان اللہ کو ڈرن والے نالے دو جنتا آندہ سونیا جنت اندر ملے گا کہ پہلے مہمان نوازی کندی ہوئے گی میرے آقا فرماندے نے بورے والے لکھ لو یاد کر لو میرے نبی نے فرمایا جنت اندر سب تو پہلے مہمان نوازی مچھلی دی کلیجی ہوئے گی کہہ دیو بہت ٹھلے ہو سبحان اللہ کہن تو شرم نہ کیا کرو لوگ قوالیاں سن کے مست ہوندے نے تسی قرآن حدیث سن کے سبحان اللہ نہیں کہہ رہے یارو تڑپ جاؤ جنت جانا ہے کہ نہیں جانا کہہ دیو انشاءاللہ جانا ہے اوے بنی اپنے واسطے انشاءاللہ میرے آقا فرماندے نے عبداللہ اینج سمجھو مچھلی دی کلیجی پون کے روسٹ کر کے اللہ رب العالمین جنتیاں دی مہمان نوازی کرے گا اور آقا فرماندے نے جنت اندر جنتیاں دا قد 60 ہاتھ قد حضرت آدم والا ہوئے گا حسن حضرت یوسف والا ہوئے گا کہہ دیو اور میرے آقا فرماندے نے زبان دی تاثیر حضرت داؤد پیغمبر والی ہوئے گی اے لوگو داؤد پیغمبر کون ہے میرے آقا فرماندے نے زبور دی تلاوت کر دے اللہ ذوالجلال دی قسم ہے اڑ دے پرندے داؤد پیغمبر دی زبور دی تلاوت سنن واسطے روک جان دے میرے آقا فرماندے نے اگر وہی تاثیر دا مزہ لینا چاہندے ہو پھر میرے ابو موسیٰ شریف کو قرآن سنیا کرو میرے آقا فرماندے نے جنت اندر زبان دی تاثیر داؤد پیغمبر والی ہوئے گی اور میرے آقا فرماندے نے جوانی حضرت عیسیٰ والی 33 سال دے جوان ہون گے آقا فرماندے نے عربی زبان میں محمد والی ہوئے گی فَأُولَئِكَ يَدْخُلُونَ الْجَنَّةَ وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ آگے چلو اللہ ذوالجلال فرماتے ہیں یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون اے لوگو ڈر جاؤ اللہ کو ڈر جاؤ جویں ڈرن دا حق ہے میرے آقا ہیں جب باہر نکلے صحابہ دا جم گٹا ہے میرے نبی نے ایک درخت دی ٹہنی پکڑی درخت نو ہلایا سارے پتے زمین تے ڈگ گئے میرے آقا فرماندے نے صحابیو آ ویکھیا جے میں درخت نو ہلایا پتے سارے کر گئے نے مینوں اللہ ذوالجلال دی قسم ہے جیڑا بندہ اللہ کولوں ڈر جاندا ہے اللہ دے خوف نال دنیا تے کمب جاندا ہے جویں آ پتے گر گئے نے ایویں ڈر کے کمبن والے بندے دے سارے گناہ ڈگ جاندے نے اور میرے نبی نے فرمایا دنیا دے لوگو
جیڑا بندہ اللہ کو ڈر جائے اللہ دا خوف اپنے دل اندر رکھے اور اللہ کو ڈر کے آنسو بہا دے اور برے والے ہو غشور مسلمانوں میرے آقا فرماندے نے اللہ دے ڈر دی وجہ نال ایک آنسو بہاندا ہے اے آنسو دا قطرہ مکھی دی دم جتنا ہوئے اے زمین تے نہ ہی ڈگے میرے آقا فرماندے نے اکھ وچوں نکل کے گلاں تے آئے آنسو خشک ہو جائے اللہ ذل جلال دی قسم ہے آنسو دا قطرہ بعد اندر خشک ہوئے گا اللہ پچھلے تیرے سارے گناہ پہلا ہی معاف کر دیں گے پر کدوں جدو اللہ دا ڈر دل اندر ہوئے ویکھ لے شام دا ٹائم ہے میرے ابو بکر میرے فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ شام دا ٹائم ہے بتی بالی ایک برتن اندر تیل پایا ہے بتی چلا کے بیٹھے نے بیت المال دا حساب کر رہے ہیں ایک آن والا آیا آندا میں امیر المومنین نو ملنا ہے عمر کون ہے 22 لاکھ مربع میل دا حکمران لوگوں عمر دا نام سن کے اللہ ذل جلال دی قسم ہے کیسر کسرا دے ایوانے اچ سلسلے آ جاندے نے کفر دیاں بڑیاں بڑیاں حکومتاں کمب جاندیاں نے اے عمر شام دا ٹائم ہے بیت المال چ بیٹھا ہے تے ایک برتن اندر تیل پا کے بتی جلا کے حساب کر رہا ہے آن والا آیا امیر المومنین دے کول آ کے بیٹھ جاندا ہے حضرت عمر نے پھوک ماری اس بتی نو بند کر دیتا ہے آن والا مسافر آندا امیر المومنین جی گل کی یہ لائٹ کیوں بند کیتی جائے بتی کیوں بند کر دیتی جائے پہلے کلے بیٹھے ہو بتی چلا کے میں آیا ہوا دیوا بند کر دیتا وجہ کی ہے میرے امیر المومنین عمر فاروق فرماتے ہیں آن والے پہلے میں حساب بیت المال دا کر رہا ہوا تیل بھی بیت المال دا حساب بھی بیت المال دا ان گل تیری میری ہے میں نو ڈر آؤندا ہے میرے دل اندر فکر آخرت پیدا ہوئی کہ قیامت نو رب نے سوال کر لیا اوے عمر بیت المال دا ایویں نجائز تیل جلایا گلا تساں کیتیاں تیل ایویں نجائز جلایا تے میں عمر کو جواب نہیں آنا اللہ دا ڈر اللہ دا خوف اللہ دا ڈر اپنے دل اندر پیدا کر لو میرے آقا علیہ السلام دے کول ایک کالے جے رنگ دا غلام کھڑا ہے تے آسمان تو جبرائیل آیا آندا سونیا رب نے جہنم نو جلا دیتا وے 1000 سال تک اگ جلائی گئی اگ دا رنگ سفید ہو جاندا ہے پھر 1000 سال تک جلایا گیا اگ دا رنگ سرخ ہو گیا پھر 1000 سال تک جلایا گیا اگ دا رنگ سیاہ ہو گیا حضرت جبرائیل فرماندے نے اے محبوبہ اے جہنم دیاں سختیاں او نافرمان باغیاں لئی اے بے نمازاں لئی اے شرابیاں لئی جہنم اے منافقاں لئی جہنم اے بے ایماناں واسطے اے کافراں یہودیاں لئی تیار کیتی رب نے حضرت جبرائیل آندے نے ایتھے ہی بس نہیں اس جہنم اندروں اگر سوئی دے برابر سوراخ زمین دی طرف کر دیتا جائے اللہ ذل جلال دی قسم ہے اس سوراخ دی وجہ نال پوری دنیا سڑ کے سوا ہو جائے استغفر اللہ اور جہنم دے حالات جبرائیل علیہ السلام میرے آقا دے سامنے بیان کر رہے ہیں سونیا اے جہنم دی ایک وادی ہے جنوں خی کیا جاندا ہے رب نے قرآن اندر دا ذکر کیتا ہے ازاء الصلاۃ واتبعوا الشہوات فسوف یلقون غیّا اللہ ذل جلال فرماؤندے نے او جڑے بے نماز نے نماز نو ضائع کر دے نے نماز پڑھ دے نہیں یا نماز وقت نو ضائع کر دین والے اپنی خواہشات دی پیروی کرن والے میں رب انہاں لوکاں نو اکٹھا کر کے غی وادی اندر سٹاں گا غی وادی ہے کی وے جہنم دی سب تو ڈونگی وادی میرے آقا فرماندے نے دنیا دے لوکو اس وادی دے کنارے تے ایک بہت بڑا وزنی پتھر اس جہنم دی غی وادی اندر سٹ دیتا چاہے 50,000 سال تک اے پتھر ڈگدا رہے پھر جا کے اندی تے وچ پہنچے گا اس وادی اندر رب بے نمازاں نو سٹے گا استغفر اللہ اجے بس نہیں حضرت جبرائیل فرماندے نے سونیا محبوبہ جڑی جہنم دی زنجیر ہے
جیندے نال جہنمیاں نو جکڑیا جائے گا۔ اے میرے محبوبہ اللہ ذوالجلال دی قسم ہے، اس جہنم دی زنجیر دا ایک کڑا ایک کنڈا دنیا تے آ جائے، کسے بہت بڑے پہاڑ تے رکھ دیتا جائے، اللہ ذوالجلال دی قسم ہے اس ایک کڑے دی وجہ نال اے بہت بڑا پتھراں دا پہاڑ روئی بن جائے۔ اس زنجیر دے نال جہنمیاں نو جکڑیا جائے گا۔ جہنم دے حالات بیان ہو رہے نے، ادھر ایک چیخ نکلی، ایک کالے رنگ دا غلام بے ہوش ہو کے زمین تے ڈگ پیا تے روئی جا رہے ہیں۔ حضرت جبرائیل پوچھتے نے سونے نبیا اے کون ہے؟ آقا فرماتے نے جبرائیل غلام ہے، انہیں جہنم دے حالات سنے اللہ کولوں ڈر گیا، اے دے دل اندر خوف خدا پیدا ہوئی، اے بے ہوش ہو کے زمین تے ڈگ پیا ہے۔ حضرت جبرائیل فرماتے نے نبیا سونے محبوبہ اللہ ذوالجلال دی قسم رب دا وعدہ ہے، جڑا بندہ دنیا تے اللہ کولوں ڈر کے رو پے دن قیامت نو رب ہس دیاں اینو جنت دا داخلہ نصیب فرمان گے۔ اللہ کو ڈر کے اللہ دا خوف دل اندر پیدا کر کے جڑا رو پے، آقا فرماندے نے دن قیامت نو رب ہس دیاں جنت دا داخلہ نصیب فرمان گے۔ اور صحیح بخاری دے اندر روایت موجود ہے، شام دا ٹائم ہے، میرے عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ سارا دن دا روزہ رکھے ہے، افطاری دا ٹائم ہے، سامنے کھانے لگے نے، اور بورے دے او غشور مسلمانوں نوجوانوں سفید داڑیاں والے ہو طالب علم دی گل ذرا غور نہ سنیا جے، افطاری دا ٹائم ہے، پر تکلف کھانے مختلف ڈشاں سامنے پیاں نے، تے میرے عبد الرحمن بن عوف نے تے رون لگ پے، اکھاں وچوں بے ساتھ آنسو ڈل پے، آنسو جاری رو رہے نے۔ صحابہ پوچھتے نے عبد الرحمن یار گل کی ہے؟ فرماندے نے یارو مینوں او پچھلا وقت دوبارہ یاد آ گیا، پرانیاں فلماں دوبارہ منظر تے آ گئیاں میں، سامنے اج پر تکلف کھانے پینے، ایک وقت ہو سی ساڈے کل مردیاں واسطے کفن میسر نہیں سی، ساتھی کوئی شہید ہو جاندا فوت ہو جاندا دین واسطے کفن نہیں سی لبدا۔ فرماندے نے مینوں مصعب بن عمیر او مکے دا شہزادہ ان دی شہادت یاد آ گئی ہے، مقام احد اندر میرے عمر مصعب بن عمیر دا کٹا پھٹا لاشا پیا ہے، بورے والے تھلے زمین اتے مصعب بن عمیر دا لاشا پیا ہے، ایک کفن دا ٹکڑا پیراں تے دیندے نے تے منہ ننگا ہو جاندا ہے، منہ تے دیندے نے پیر ننگے ہو جاندے نے، تے مصعب بن عمیر کونی میرے آقا بازار اندر جا رہے نے، سامنے وہ شہزادہ آ رہے ہیں، میرے آقا ویندے نے تے رون لگ پے، صحابہ پوچھتے نے محبوبہ گل کی ہے؟ آقا فرماندے نے ساتھیو ویکھو نا مصعب آ رہے ہیں، اندے جسم تے جڑے کپڑے پائے نے کئی ٹانکے لگے نے، اندے جسم تے کٹے پٹے پرانے کپڑے بوسیدہ، لیکن جدو مسلمان نہیں سی ہویا مکے دے بازاراں اندر نکلدا سی، لوکو اللہ ذوالجلال دی قسم سجے کھبے لونڈیاں غلاماں دیاں لینا لگیاں ہوندیاں سن، اونٹ تے گھوڑیاں دیاں قطاراں ہوندیاں سن، ایک کپڑیاں دا جوڑا صبح بدل دے، ایک دوپہر نو چینج کر دے، ایک کپڑیاں دا جوڑا شام نو بدل دے، اے مکے دا شہزادہ شہنشاہی زندگی گزارن والا اج مسلمان ہویا فقیری والی حالت بن گئی ہے، تے میرے آقا فرماندے نے اے میرا مصعب ایمان لے آیا سب کچھ دے آیا ہے، اوے دین لئی اللہ دی رضا لئی سب کچھ قربان کر آیا۔ عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ ان دی شہادت واقعہ یاد کر دینے ساتھیوں، کپڑا میسر نہیں کفن دین واسطے، آقا فرماندے نے ساتھیوں میرے صحابیوں چہرے تے کپڑا دے دیو، پیراں تے کوئی سبزہ زار گھا رکھ دیو، تے انج کر کے مجھ سے
رجب نو کفن دیتا گیا. فرماندے نے ایک وقت او سی اسی سکے چمڑے پگو پگو پانی اندر چوس چوس کے گزارا کر دے, درختاں دے پتے کھا کھا گزارا کر دے. اج پرتکلف کھانے نے مینوں ڈر آ رہا ہے کتے رب آزمان آ رہا ہوئے, کتے رب آزمان آ رہا ہوئے. دنیا اندر مال دے کے, دنیا اندر نعمتاں رزق دیاں فراوانیاں کر کے قیامت نو کتے رب حصہ ختم نہ کر دے. اچھی اچھی رونا شروع کر دیتا. آپ دیاں سسکیاں بلند ہوندیاں جا رہیاں نے. اللہ ذوالجلال دی قسم اٹھاؤ بخاری انجی روندیاں روندیاں عبد الرحمن بن عوف اٹھ کے چلے گئے. کھانا کھان دی توفیق نہ رہی. ساڈے کئی کئی کپڑیاں دے جوڑے پرتکلف کھانے, اللہ دا ڈر آیا ہی نہیں. آخری بات عرض کراں, میرے نبی دا ایک صحابی اب ایندا نام سالبہ بن عبد الرحمن رضی اللہ تعالیٰ عنہ آپ پیران دے موسے بناندا ہے. مدینے دے بازار اندر جا رہا جے, اوے بورے والے ہو گلاں بڑیاں قیمتی جے, آؤ پلے بن لو طالب علم دیاں باتاں. سالبہ بن عبد الرحمن مدینے دے بازار اندر گزردا جا رہا ہے. ویندا کہ یہ ایک گھر دا دروازہ کھلا ہے, اندر نظر ماری ایک بی بی غسل کر رہی ہے, نہا رہی ہے. اس بی بی تے نظراں پہ گئیاں. فوراً اللہ دا قرآن یاد آیا, کل المؤمنین یغض من ابصارہم. اے مومنو جدوں بیبیاں نو ویکھو اپنیاں نظراں نیویاں کر لیا کرو تے رون لگ پے. آندے نے میں رب دی نافرمانی کر بیٹھا ہاں, میں تے بی بی نو دیکھ لیا ہے نہاندیاں, ہن کی کیتا جائے. رون لگ پے, بڑے شرمشار نے. آندے نے میں گناہ کر لیا ہے. چل دے جا رہے نے. سالبہ بن عبد الرحمن دے دل اندر خیال آیا کہ میں کیڑا منہ لے کے محبوب خدا دے سامنے جاواں, کیڑا منہ لے کے آمینہ دے لال دے سامنے جاواں. میں گنہگار پاپی ایک بی بی نو نہاندیاں ویکھیا ہے, میں آمینہ دے لال دے سامنے نہیں جاواں گا جب تک کہ میں توبہ نہ کر لاں, رب کولوں معافی نہ منگ لاں. خوف خدا دل اندر ہے. مدینیوں باہر نکل پے, مدینہ چھڈن دا ارادہ کر لیا جے. چل دے جا رہے نے. مکے تے مدینے دے درمیان پہاڑاں دے اندر ایک غار اندر ڈیرے لا لے. آؤ گل مک دی مکائیے, 100 ترسا سرے تے گنڈ. اس غار اندر ڈیرے لائے. میرے آقا علیہ السلام نو پتہ ہی نہیں کہ میرا یار سالبہ کتھے وے. ایک دن 2 دن نہیں 40 دن گزر گئے. 40 دن گزر گئے, سالبہ دی خبر نہیں. آسمان تو جبرائیل آیا, سونیا سالبہ کتھے وے. آقا فرماندے نے جبرائیل یار مینوں تے نہیں پتا. حضرت جبرائیل فرماندے نے فلاں غار اندر فلاں پہاڑ اندر. سونیا اپنے یار نو بلا لے آؤ, اپنے یار نو واپس بلا لو. میرے آقا فرماندے نے عمر ابن خطاب کتھے وے, سلمان فارسی کتھے. حضرت سلمان آئے, حضرت عمر آئے رضی اللہ تعالیٰ عنہما. آقا فرماندے نے عمر سلمان جاؤ اپنے بھائی سالبہ نو لب کے لے آؤ, او نو ذرا میرے کو لے آؤ. انج مدینیوں باہر نکل دے. چل دے جا رہے نے, چل دے جا رہے نے. اینا غار پہاڑاں دے درمیان پہنچے نے. کوئی چیز نظر نہیں آوندی. ایک بکریاں دا چھیڑو بکریاں چران والا نظر آیا. حضرت عمر فرماندے نے او بکریاں والے آ فلاں فلاں شکل دا کوئی بندہ ویکھے آئی. آندا ہاں جی اے فلاں فلاں شکل دا ایک بندہ ہے, ساری رات غار اندر ہوندا ہے, سارا دن غار اندر رہندا ہے, اور رات نو اینے ہاتھ اپنے سر تے رکھے ہوندے نے اور پاگلا دیوانیاں دی طرح نس نس کے اپنے رب کولوں معافیاں منگ رہا ہوندا ہے. اے دے پیراں اندر جُتی بھی کوئی نہیں. کئی دن ہو گئے, دن نو چھپیا جان چھپ رہندا ہے اور رات نو رو رو کے رب نو مناندا ہے. حضرت عمر فرماندے نے اوہی نوجوان ایتھے رک گئے. رات دا ٹائم ہویا, رات دا سناٹا چھاندا جا رہا ہے, رات دا اندھیرا چھاندا جا رہا ہے. ادھی رات دا ٹائم ہے. میرے نبی دا صحابی سالبہ بن عبد الرحمن رضی اللہ تعالیٰ عنہ باہر نکلے.
ہاتھ چوک کے سر تے رکھے آندے نے ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین. گریبان اندر ذرا جھاتی ماریے آپ. ایک دن اندر کئی گناہ کرنے کدی فکر نہیں لگی. اسے آبی نے ایک بی بی نو نہاندیاں ویکھیا تے حال ویکھو کی ہے تے انج نسیا پھردا ہے. حضرت عمر نے پکڑیا تے نال ہی زمین تے لیٹ جاندا ہے. میرے عمر نے دا سر چکیا تے گود اندر رکھ لیا ہے, تھر تھر کمبی جا رہا ہے. عمر فرماندے نے سالبا یار حوصلہ کر, گل کی ہے ویرا کیوں پریشان ہے؟ انج پیروں دی طرف نظر ماری, کعبہ دے خدا دی قسم اٹھا کے آنا سالبا دے پیراں اندر خون دے فوارے جاری نے. اوے نس نس کے پتھریلی جگہ تے جتی کوئی نہیں پیراں اندر, نس نس کے پیراں اندر چھالے پہ گئے, خون جاری ہے. حضرت عمر حوصلہ دین دے میں حضرت عمر فرماندے نے سالبا یار چل مدینے تر چلیے. فرماندے نے عمر میں گناہ کیتا ہے, رب دی نافرمانی کیتی ہے, مینوں شرم آ رہی ہے, کیڑا منہ لے کے میں آمینہ دے لال دے سامنے جاواں, میں آقا دے سامنے کیڑا منہ لے کے جاواں. حضرت عمر فرماندے نے سالبا نبی علیہ السلام نے خود تینوں بلایا یار چل پے. حضرت سالبا فرماندے نے ایک میری شرط ہے, میں جانوں تیار ہاں, مینوں صبح لے کے جایا جے, فجر دی نماز دا ٹائم ہوئے, میرے آقا جماعت کرا رہے ہو, جماعت اندر قرآن پڑھ رہے ہو تے مینوں لے کے جایا جے. اللہ اکبر. حضرت عمر فرماندے نے ٹھیک ہے تیری شرط منظور ہے, تر پہ. چل دیاں مدینے دے قریب آئے تے میرے نبی دا بانگا بلال رضی اللہ تعالیٰ عنہ او مؤذن مصطفیٰ امام المؤذنین نے بانگ آکھی اذان کہہ دیتی. اللہ والے او مؤذن دی بڑی شان ہے. میرے آقا فرماندے نے جیڑا بندہ اذان آندا ہے جتھوں تک اندی آواز جائے گی اتوں دے پتھر درخت تمام چیزاں دن قیامت نو اندی گواہی دین گیاں, اور قیامت نو مؤذناں دیاں گردناں اونچیاں ہون گیاں, یعنی رب انہاں دا مرتبہ بلند کر دے گا. اور میرے آقا فرماندے نے دنیا دے لوکو مؤذن جدو قبر اندر اٹھائے جان گے اذاناں دیندے ہی اٹھائے جان گے. اور میرے نبی نے فرمایا ہے تبرانی دے اندر روایت ہے دن قیامت ہوئے گا میں بھی اونٹنی تے سوار ہوواں گا, میرا بلال بھی اونٹنی تے سوار ہوئے گا, ایندی اونٹنی دی مہار سونے دی ہوئے گی, پیرا تے کھڑیاں بھی سونے دیاں ہون گیاں. رب فرمان گے او نبی دیا بانگیا او مؤذن مصطفیٰ او بلال اج میدان محشر اندر اذان کہہ دے. میدان محشر اندر توحید دا نکارا کھڑکان دا موقع ملے گا تے میرے بلال نو رضی اللہ تعالیٰ عنہ نے اذان آکھی. نماز دا ٹائم ہویا, میرے آقا نماز پڑھا رہے نے, جماعت کرا رہے نے. حضرت سالبہ عمر سلمان نے وضو کی تانال مل گئے, آقا علیہ السلام قرآن پڑھتے نے الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل ویأمرہم بالمعروف وینہاہم عن المنکر ویحل لہم الطیبات ویحرم علیہم الخبائث ویضع عنہم اسرہم والاغلال التي كانت عليهم فالذين آمنوا به وعزروه ونصروه واتبعوا النور الذي انزل معه اولئك هم المفلحون.
قرآن پڑھتے جا رہے نے، نماز تو فارغ ہوئے، میرے آقا سلام پھیر دے نے، ویندے کی نے بے ہوش ہو کے زمین تے سالبہ بن عبد الرحمان ڈگے پہنے. آقا اٹھے قریب آئے، پانی دے چھٹے مارے، سالبہ نو ہوش آئی. آقا فرماندے نے سالبہ گل کیے، فرماندے نے سونیا نکا جیا گناہ، نکا جیا میرے واسطے بڑا وڈا ہے، لوکاں واسطے نکا جیا ہے. اور بیبیاں نو ایک دن اندر کئی مرتبہ وینے اے شابی بنے ویکھو نا، انہیں نظر پائی تے رو رو کے کی حال کر لیا ہے. سونے اوہی گناہ ایک عورت نو ویکھے ہے، مینوں سکون نہیں ہو رہا. میرے آقا فرماندے نے سالبہ گھر چلا جا، وظیفہ پڑھ لے، رب تیرے گناہ معاف کرے گا. پڑھنا کی ہے؟ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار. صبح دا ٹائم میں نماز تو فارغ ہوئے نے، آقا فرماندے نے وظیفہ پڑھ لی، رب تیرے گناہ معاف کرے گا. جڑے نماز پڑھتے نے ایمان نال دسو خوف خدا دل اندر ہوندا ہے تے پڑھتے نے نا. تو سائے تھے آئے ہو، اللہ دا ڈر دل اندر ہے نا، اللہ دا خوف. اگر نماز نہ پڑھو تے مولوی کلاشن کو مارے گا؟ دسو ایمان نال. اے ساڈے اے عمل اللہ دے ڈر کولوں، اللہ دی رضا لئی نے، کہو انشاءاللہ. تے جڑا بندہ نماز پڑھدا ہے مزہ اونوں ہی ہے جدوں ہاتھ بندا ہے، خدا دی قسم سبحان اللہ. میرے آقا فرماندے نے جڑا نماز پڑھ رہا ہوندا ہے گویا کہ نماز اندر رب نال گلاں کر رہا ہوندا ہے. سبحان اللہ. نماز شفا ہے، نماز دکھاں دا علاج. مولانا تڑپے تے بڑی پیاری گل، جڑے ادھی رات نو اٹھ کے رب دے ڈر کولوں گرم تے نرم بسترا چھوڑ کے ایئر کولر اے سی چھوڑ کے رب دی رضا لئی آ کے سجدہ قیام رکوع کر دے نے. پتہ کی آندے نے؟ وا لذتی رات قیام اندر نشے واوانی اس جام اندر، وا گھٹنی پاک کلام اندر ساکی دے گا پیاس بجانے نو، ربا دے دیدار دیوانے نو، پاد خیر ملنگ مستانے نو. تے گل بڑی پیاری، وا لذتی رات کھلونے دی ہاتھ بن کے قیدی ہونے دی. سنگل نہیں لگے، بیڑیاں نہیں لگیاں، رب دی رضا لی قیدی بنیا. وا لذتی رات کھلونے دی ہاتھ بن کے قیدی ہونے دی، او پیارے رب دے اگے رونے دی، میں صدقے اس روانے نو، ربا دے دیدار دیوانے نو، پاد خیر ملنگ مستانے نو. تے گل بڑی پیاری ہے، سر ڈگدا ہے جدوں زمین اتے پوے کسر جا عرش برین اتے، تیرے دل اندر ایمان ہوئے جدوں نماز پڑھنا ہے سجدہ کرنا ہے. اللہ ذوالجلال دی قسم ہے اے تیرا سر شمس الحدیث دیاں صفاں تے نہیں بلکہ رب دیاں قدماں اندر ہوندا ہے. سر ڈگدا ہے جدوں زمین اتے کسر جا عرش برین اتے، لکھ لین فرشتے مبین اتے تیری پاک جبین جھکانے نو. میرے آقا فرماندے نے سال بعد آپ وظیفہ پڑھ لے رب تیرے گناہ معاف کرے گا. اٹھ کے گھر چلے گئے، 8 دن گزر گئے. ابو ہریرہ آئے، سونے نبی صاحبہ نو بخار ہویا ہے، آؤ نا اج صاحبہ دا پتہ کر کے آئیے. صاحبہ نو بڑا تیز بخار ہے تے لیٹے آئے انہوں تے ہوش نہیں. آپ دے صحابہ نال نے، میرے نبی چلدے چلدے صاحبہ دے گھر پہنچے. آقا فرماندے نے یار صاحبہ گل کی ہے؟ فرماندے نے محبوبہ اوہی گناہ جڑا عورت نو نہاندیاں ویکھیا مینوں سکون نہیں آ رہا، او گناہ مینوں چین نہیں ہون دیندا، میرے جسم اندر سکون نہیں، میرے جسم اندر خون گردش کردا ہے تے انج لگدا ہے جویں کیڑیاں دندیاں وڈدیاں نے. میں بے چین ہاں، مینوں سکون نہیں، مینوں ذہنی ٹینشن ہے. آقا فرماندے نے یار سال بعد حوصلے کر رب معاف کرے گا. تے پھر
رو پے آندے نے اللہ سونیا میں گنہگار پاپی یا اللہ میرے گناہ معاف کر دے او ویکھو نا معافی منگن دی ادا تے دل اندر خوف خدا رب نو ادا اتنی پسند آئی اللہ ذوالجلال فرماندے نے جبرائیل جا میرا پیغام لے جا محبوبہ سنا دے کہہ دے سال بانو میں رب نے خود اعلان کرن تے رب مجبور ہو گیا رب فرماندے نے محبوبہ سال بانو دس دے اگر اندے گناہ پہاڑاں جتنے ہون زمین تو لے کے آسمان جتنے ہون انہیں معافی منگی ہے میرے کو ڈر گیا ہے میں اللہ ذوالجلال نے اندے سارے گناہ معاف کر دیتے میں اندے گناہوں نیکیاں اندر تبدیل کر دیتا ہے خوشخبری سنی تے ایک چیخ نکل دیئے زمین تے ڈگے ساواں والی ڈوری ٹوٹ گئی انا للہ و انا الیہ راجعون میرے آقا فرماندے نے کفن و دفن دا انتظام کرو شال بادہ جنازہ جا رہے ہیں تے میرے نبی اڈیاں چک چک کے اب پیران دے پباں دے پار توڑ دے جا رہے ہیں صحابہ پڑھ دے نے سونیا نبی آ گل کی ہے تو آقا علیہ السلام فرماندے نے میرے او صحابیوں سال بعد یہ دارہ بنو بڑی پسند آئی ہے اللہ ذوالجلال اندے تے خوش ہونے اندے جنازے اندر بے شمار فرشتے آئے نے رش بہت ہے جگہ تھوڑی ہے میں اڈیاں چک چک کے تو رہا ہوں اللہ کرے کہ ساڑھے دل اندر خوف خدا پیدا ہو جائے ایک مریض نا امام حسن بصری رحمت اللہ علیہ دا شگرد آخری بات چلتا چلتا ایک حکیم صاحب کل گیا آندہ حکیم صاحب بڑیاں پڑیاں چھڑیاں وید دیو بڑے نسخے دین دیو میرا بھی علاج کرو میرا بھی علاج کرو کوئی پڑی مینو دیو حکیم صاحب آندے نے مریضہ گل کی ہے مرض کی لگی ہے تینو کی پریشانی ہے تے مریض پتا کی آندہ ہے حل عندک دواء یغفر الذنوب ویشفی مرض القلوب نہیں سمجھے ترجمہ جان دے ہوندے تے تڑپ جان دے مریض آندہ حکیم صاحب نو حل عندک دواء یغفر الذنوب ویشفی مرض القلوب اے حکیم صاحب جی کوئی اے ہو جی پوری کوئی مجون دے ہو میرے گناہ معاف ہو جان بیمار دل نو شفا مل جائے انہاں ایمان نال دسو کسے پوری نال ٹیکے نال گناہ معاف ہوندے نے اللہ اکبر مریض ہی ازما رہا سی حکیم نو بوڑی دے گناہ معاف ہو جان بیمار دل نو شفا مل جائے تے آج کل تو کوئی دو نمبر تے حکیم نہیں سی حکیم بھی کوئی اللہ والا رب دے تقوی اندر پرچیا ہویا سبحان اللہ حکیم نے باں پکڑی مریض دی مریضا گل سنو نسخہ لے کے جائیں ایویں اٹھن دینا آندہ بیمار دل نو شفا مل جائے گناہ معاف ہو جان تے حکیم آندہ مریض جی اب مجون تے نسخہ لکھ لے جا چلا جا فقر دیاں جڑا لئی فقیری دیاں جڑا لئی عجز و انکساری دیاں جڑا لئی تے توبہ دیاں گٹکا لئی انہاں تیناں چیزاں نو استقامت دے چٹو وچ پا لوی پھر رگڑا لا کے انہاں نو پیس لئی تھوڑا جا شرم و حیا دا پانی دے وچ پا دئی نہیں سمجھے نہیں سنے تے دوبارہ سن لو حکیم صاحب آندہ ہے جا چلا جا فقیری دیاں جڑا للہ عجز و انکساری دیاں جڑا للہ توبہ دیاں گٹکا للہ تینہ چیزاں نو استقامت دے چٹو وچ پا لئی تھوڑا جا شرم و حیا دا پانی دے وچ پا دئی اور بعد اندر رب دی یاد دی ایک دیچکی بنا لئی اس نسخے نو دیچکی دے وچ پا دئی اور دیچکی دے تھلے محبت الہی دی آگ بال دئی جدو نسخہ تیار ہو جائے اینو صبر دے پیالے وچ پا لئی شکر دے پکھے نال چل کے ٹھنڈا کر لئی الحمد دی چمچی نال کھا لئی رب تیرے گناہ معاف کر دے گا بیمار دلاں نو شفا مل جائے گی میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدانی شہید میڈیا سروس
میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے